سارے کہہ رہے، "آؤ، تہاڈی خدمت کریے، کچھ کھوائیے اسیں، تسیں ساڈے مہمان او۔" مینوں بہت اچھا لگ رہیا، مگر کیویں دسیے کہ بہت پیار ملیا ایدھروں دی۔ کچھ ویسے مینوں تاں پاکستانی سوٹ، پاکستان دے لوک اچھا لگیا۔ اسیں خود ای چاہندے پاکستانی مسالہ، ایہہ سب چیزاں کسے نہ کسے توں منگواندے رہندے، سب بہت اچھے۔ اچھا دوستو، السلام علیکم۔ بیساکھی دیاں تقریبات لاہور دے وچ جاری نیں۔ پوری دنیا توں سکھ سنگتاں جیہڑیاں پاکستان پہنچیاں ہوئیاں۔ ساڈے نال اک سردار جی تے اوہناں دے گھر والے موجود آ، اوہناں نوں پچھدے آں کہ اوہ پاکستان آ کے اوہناں نوں کیہو جیہا لگ رہیا۔ میڈم جی، ست سری اکال۔ ست سری اکال جی۔ کی نام تہاڈا؟ صاحبہ۔ کتھوں آئے او؟ کیہڑا شہر اے تہاڈا جی؟ دلی توں آئے آں۔ دلی شہر توں جی؟ ہاں جی، نیو دلی توں۔ اچھا جی۔ تے کس طرح لگیا پاکستان آ کے؟ بہت اچھا لگا۔ ایہہ تہاڈا پہلا ٹور اے؟ ہاں جی۔ کنے دن ہو گئے تہانوں پاکستان آیاں؟ 10 دن ہو گئے کل۔ 10 دن کل ہو جانے۔ ہاں جی۔ تے کیہڑی کیہڑی جگہ تے، پاکستان دے کیہڑے کیہڑے شہر، کیہڑے کیہڑے گردوارے چ وزٹ کیتا؟ پنجہ صاحب گئے سی، ننکانہ صاحب تے کرتارپور صاحب تے ہن ایدھر۔ روہڑی صاحب نہیں گئے؟ ہاں جی، ہاں جی، گئے سی۔ روہڑی صاحب گئے سی؟ ہاں، سارے گردوارے دے درشن کروائے نیں۔ تے کیہو جیہا رہیا تہاڈا جیہڑا ٹور سیگا؟ بہت ودھیا رہیا۔ پاکستانی لوک کداں دے؟ بہت اچھے۔ اچھا۔ بہت اچھے۔ لاہور وی اج گھمیا؟ ہاں، انارکلی۔ ہاں جی۔ ساری جگہ، قلعہ۔ کہندے جیہنے لاہور نہیں دیکھیا، اوہ جمیا نہیں۔ صحیح گل کہہ رہے او۔ صحیح چ بہت اچھا لگیا لاہور گھم کے وی، سب کچھ۔ ویسے مینوں تاں پاکستانی سوٹ، پاکستان دے لوک اچھا لگیا۔ اسیں خود ای چاہندے پاکستانی مسالہ، ایہہ سب چیزاں کسے نہ کسے توں منگواندے رہندے، سب بہت اچھے۔ اچھا، یعنی کہ پاکستانی لور او تسیں؟ یا، یس، بہت اچھا اے۔ پاکستانی لوک، پرشاسن، جیہڑے سرکار نے انتظامات کیتے نیں، اوہ کیہو جیہے؟ بہت اچھا، بہت اچھا، فل سیکیورٹی، فل سب کچھ بہت اچھا لگیا۔ سب کچھ بہت ودھیا جی۔ کوئی اوکڑ مشکل تاں نہیں آئی؟ کوئی مشکل نہیں آئی۔ نہیں، سب ٹھیک لگیا۔ ساڈی جیہڑی عام پبلک اے، جدوں تسیں اج شاپنگ کرن لاہور شہر دے وچ نکلے آ، تہانوں ملے نیں، اوہناں دا جیہڑا تہاڈے نال ورتاؤ سی، اوہ کیہو جیہا؟ ساڈے نال سیلفیاں لو، سانوں بڑے اچھا لگ رہیا سی، تہانوں پہلی وار ویکھیا اے، سانوں بڑا اچھا لگ رہیا اے۔ لوک آ کے، خود ای آ کے مل رہے نیں۔ سارے کہہ رہے، "آؤ، تہاڈی خدمت کریے، کچھ کھوائیے اسیں، تسیں ساڈے مہمان او۔" مینوں بہت اچھا لگ رہیا، مگر کیویں دسیے کہ بہت پیار ملیا ایدھروں دی۔ جیہڑے لوک پاکستان نہیں آئے کدی، اوتھے بیٹھ کے ایویں فضول گلاں کردے نیں، اوہناں نوں کی کہو گے؟ میں تاں اوہناں نوں، میری فرینڈز اے، میرے بچے دی فرینڈز مدر، میں اوہناں نوں بولیا کہ نہیں، پاکستان بہت اچھا اے۔ کہندے، "ہم نے جو بے فالتو کی بات"، میں کہا، "وہ بکواس ہے، بے فالتو کی باتیں، بٹ بہت اچھا ہے۔" ایک دفعہ جا کے دیکھ۔ ہاں، کیونکہ میں کرتارپور صاحب آئی ہوئی ہوں نا اک واری، تو مینوں بہت اچھا لگیا۔ ہاں جی، اوتھے آ کے تہانوں اندازہ ہو گیا ہونا وی لوک ہاں، ہاں، سب اچھے ہیں۔ جیویں اسیں ویڈیوز دے وچ دیکھدے رہندے وی اگر کسے جگہ تے تسیں چائے پی لو، پانی پی لو، کولڈ ڈرنک لے لو، آٹو تے بیٹھ جاؤ، لوک پیسے نہیں لیندے۔ نہیں جی، ایسا کچھ نہیں ہے جی۔ لے رہے نیں، بٹ ایسا کچھ نہیں، بہت کوئی کہندا نہیں، رہن دیو تسیں ساڈے۔ نہ جی، نہ۔ نہیں، نہیں، ایسا کچھ نہیں کہیا، مگر بہت اچھا۔ اوہناں دی کرت اے، اسیں اوہناں دی کرت واسطے اسیں اوہناں نوں نہیں منع کراں گے۔ جی، بالکل ٹھیک ہے۔ نہیں، اسیں گھمن آئے آں، جو اوہناں دے ہے، بس۔ جو اوہناں دا حق اے، اوہناں نوں ملنا چاہیدا۔ لوک جیہڑے لوک چنگے لگے؟ بہت ودھیا نیں جی، سبھاؤ بہت ودھیا، ملنسار ہیگی جی، سرکاراں وی ایتھے دی ملنسار نیں، سارے انتظامات بہت ودھیا نیں، بہت ودھیا۔ کوئی اوکڑ؟ میرا پرماتما چاہے گا تے میں دوبارہ آئیے۔ دوبارہ آواں گا۔ ایہہ تہاڈا پہلا وزٹ سی جی؟ میرا جی پاکستان دے وچ، اندرونی پاکستان چ پہلا وزٹ ہے۔ ہاں جی۔ اک واری کرتارپور صاحب پریوار سمیت ہو چکے، جا چکے ہاں۔ اچھا۔ اپنا لوک آؤن توں تھوڑا جیہا گھبراؤندے نیں، گھٹ آؤندے نیں۔ تہانوں تاں نہیں کسے نے ایس طرح دی کوئی گل کیتی کہ پاکستان نہیں جانا؟ نہیں جی۔ نہیں، تھوڑا جیہا سب نے کہیا سی کہ دوبارہ سیکنڈ ویزا نہیں لگ سکدا، باہر جاؤ گے۔ ایسا کچھ نہیں ہے جی۔ پر مینوں ایتھے دے لوکی پاکستان دے وی تے باہر رہندے نیں۔ ہاں جی، دنیا دا ایسا کوئی ملک ہے ہی نہیں جتھے پاکستانی نہیں رہندے۔ بالکل۔ امریکہ، کینیڈا دے وچ 28 لکھ پاکستانی رہ رہے نیں۔ میں کہہ رہیا نا، جتھے پاکستانی تے اوہناں دا ویزا لگ سکدا تے ساڈا کیوں نہیں لگے گا؟ ایہدا مطلب ہے کہ اک جھوٹی افواہ پھیلائی گئی۔ بالکل جھوٹی افواہ۔ پروپیگنڈا جھوٹ ہے۔ مینوں اک کڑی ملی سی۔ پیو نوں ملن آئے آں۔ ہاں جی۔ تے پیو نے جے سانوں ایتھے بلایا، جی، جی۔ تے اگے باہر وی جا سکدا۔ بالکل جا سکدا جی۔ پیو دے حکم توں بغیر تے کچھ نہیں ہو سکدا۔ کوئی نہیں ہو سکدا۔ لو جی، جیوندے وسدے رہو اور اسیں امید کردے ہاں تسیں دوبارہ thank you جی۔ ست سری اکال جی۔ ست سری اکال جی۔